السلام علیکم، کی حال چال اے؟ صحت وی ٹھیک اے؟ میں میاں سلیم، تسیں دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی لوک۔ ویور، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں، پریشانیاں توں دور رکھے۔ ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی آن والی ہر ویڈیو جلد از جلد تہاڈے تک پہنچ سکے۔ ویور، موسم وی کافی گرم اے تے رمضان شریف جا رہیا۔ جنہاں نے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا ہجے تک، ساڈے چینل سبسکرائب کر لو۔ تے آؤ ہن اج دی ویڈیو دا آغاز کردے آں۔ وہ کھینچ رہا ہے نا، تو پھر بھیج دے گا میں آپ کو۔ چلو جی، ایک گروپ کو تو چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں اللہ پاک دا لکھ لکھ شکر ادا کردے آں کہ اللہ پاک نے سانوں جامع مدینہ مسجد دا تحفہ دتا اور اسیں ایہدے وچ اج پہلا اعتکاف کمپلیٹ کیتا اور ساڈے بچیاں نے ایتھے پہلا اعتکاف کیتا اے جناب۔ تے اللہ تعالیٰ دا شکر اے لکھ لکھ واری، اور ایہناں بچیاں نے بڑی محنت کیتی، 10 دن دا اعتکاف کمپلیٹ کر کے اج گھر جا رہے آ۔ ایہہ اپنا اعتکاف تے بہن والے دو بچے سی، قمر اور ابوبکر۔ تے ایہہ ابوبکر اے جی، تے ایہہ قمر، حافظ قمر۔ تے ایہناں نے اعتکاف کمپلیٹ کیتا تے اج خوشی خوشی جناب گھر جا رہے نیں تے انشاءاللہ صبح عید منان گے۔ تے بہت خوشی ہوئی، اللہ تعالیٰ دا شکر ادا کردے آں۔ تے آؤ ہن ایہناں نوں جناب گھر چھوڑ کے آئیے۔ تے آؤ ساڈے نال، بہت شکریہ۔ تھوڑا اگے نوں آؤ نا ایتھے۔ ایہہ ڈگ گیا بھائی، دس دیو۔ نہیں، ملانا نہیں۔ پورے محلے کو بہت پتہ لگے گا کہ لوکاں کی ایسی اعتکاف بیٹھا ہی نہیں۔ ہاں، ایتھے فیر وی ماڑی موٹی۔ ایتھے ویڈیو۔ توں کھچ، پریشان کر۔ ایسا پانی۔ کھچ لے، کھچ لے تصویر، تصویر کھچ لے۔ اللہ حافظ۔ السلام علیکم۔